وے۔ تقریر تو مراد ہے کہ نبی پاک دے سامنے کوئی شخص کم کرے، سرکار مصطفیٰ اس کام دے اتے راضی ہو جاویں، تصدیق فرما دیویں، وہ بھی حدیث دی قسم ہے۔ تین قسمہ بڑیاں حدیث دیاں، جو نبی زبان نال فرماوے وہ بھی حدیث ہے، ہاتھ نال کم کر کے بھی کھاوے وہ بھی حدیث ہے۔ نبی دے سامنے کوئی شخص کم کرے، نبی پاک روکیں نہیں بلکہ تائید فرما دے، خوش ہو جاویں، وہ بھی حدیث۔ اگرچہ نبی دی زبان ہی کافی ہے، چونکہ وما ینطق عن الہوی ان ہو الا وحی یوحی، سرکار مصطفیٰ اللہ دی وحی تو بغیر اپنی زبان نو حرکت بھی نہیں دیندے، اگر زبان نال بھی بیان فرما دیویں وہ بھی حجت ہے، چونکہ نبی دا بولنا، نبی دا کام کرنا، نبی دا خاموش رہنا، نبی دا کسی کام تے راضی رہنا، یہ اللہ دا قرآن ہے اور اسے دا نام دین اسلام ہے۔ صلوات پالو محمد وآل محمد۔ شریعت مقدسہ نو نبی پاک بیان فرمایا، لیکن بعض کام دین اسلام دے ایسے ہن کہ نبی بیان بھی فرمایا نال کر کے وکھایا بھی صحیح، چونکہ نبی دی زبان سچی ہے، جو کچھ دیویں ارشاد کیا ہویا اللہ دی طرفوں وہ لے لو۔ حضرت بلال حبشی نبی دا صحابی ہے، سرکار فرمایا قولوا لا الہ الا اللہ، زبان مصطفیٰ نو سن کے بلال مان لے آیا۔ جلے مکہ دے کفار تے مشرکین نے ویکھیا کہ ایک حبشی بلال نبی دی زبان سن کے ایمان لے آئے، انہاں تکلیفاں دیونیاں شروع کیتیاں، گرم پتھراں دے اتے لٹایا، سزاواں دتیاں، مقصد کیا کہ جو کچھ نبی تینوں آکھے ہیں وہ چھوڑ دے۔ اس کہ نہیں جی، آخر تو نہ پوچھا تکلیفہ دیون تو بعد لا الہ الا اللہ جو تو پڑھدا پیا ہے، کیا اللہ نو ویکھیا ہے تو ہے؟ اس کہ نہیں جی۔ کیا کدی ویکھن دا تینوں اندازہ ہے بے اللہ تیرے سامنے آ جاسی؟ اس کہ اے بھی نہیں۔ انہاں کہ اتنی تکلیفاں سزاواں تین دیتیاں نے، لیکن چھوڑدا نہیں پیا تو لا الہ الا اللہ نو، ادی وجہ کیا ہے؟ اس کا کیا میں اللہ نو ویکھیا بھی نہیں، ویکھن دا پروگرام ہی نہیں، سزاواں بھی مل گئیں، لیکن چونکہ میرے نبی آکھ چھڈیا لا الہ الا اللہ، وہ دی زبان ہی اتنی سچی ہے، لہذا میں نہیں چھوڑ۔ تو نبی زبان نال بھی آکھ دے تا کافی ہے، لیکن بعض مقامات ایسے ہیں جتھے نبی زبان نال بھی آکھیا ہے تے عمل کر کے بھی دکھایا ہے۔ شب ہجرت کل میں تھوڑا جا اشارہ کیتا ہی کہ نبی پاک مکے چوں مدینے چلے گئے، عملی طور تے لوگاں نو دسیا، کام کر کے دکھایا کہ اگر میری مسند خالی ہوئے، اس مسند دا وارث علی ابن ابی طالب ہے۔ اپنے بستر تے سلا کے سرکار نے کام کر کے دکھایا۔ لیکن آؤ ذرا تاریخ اسلام دے اس باب نو تلاش کریے جس دے وچ نبی پاک دیاں 3 قسم دیاں حدیثاں کٹھیاں ہوئے، یعنی نبی فرمایا بھی ہوئے زبان نال، عمل کر کے بھی کھایا ہوئے، صحابہ کرام اس مقام تے اتے کام کیتا ہوئے، نبی انہاں دے کام تے خوش ہو گئے ہوئے، یعنی حدیث دیاں 3 قسماں اس مقام تے جمع ہوئے۔ تو یہ دا معنی بڑا او مقام جس تے نبی دیاں 3 حدیثاں یعنی قول، عمل، فعل اور صحابہ دا کم جمع ہو جاوے تو اس کام دی اہمیت اور عظمت بڑی ہے۔ وہ کام تلاش کرو، وہ مقام تلاش کرو، تب پتہ یہ لگتا پیا ہے قرآن و حدیث دے اندر جس دا کسی بھی انکار نہیں کیتا، وہ مقام 18 ذی الحج
مقام خم غدیر 1.25 لاکھ صحابہ دا مجمع نبی پاک دا پلانا دا ممبر بلا کے علی دا ہاتھ بلند کر کے فرماونا من کنت مولا فہذا علی مولا، زبان دے نال ہاتھ بلند کرنا نبی دا ایک کام ہے، صحابہ دا بخن بخن آگ کے مبارک دیونا اس صحابہ دی او حدیث ہے نبی پاک دی کہ انہاں دے کام دی تصدیق کرنا، اے او مقام ہے جتھے تینہ نبی دی حدیثہ کٹھیاں ہو گئی ہیں۔ اچھا، واقع غدیر مکمل میں نہیں پڑھنا، بس اشارہ کرنا ہے، لیکن اتنا ضرور دسنا ہے تمام اہل اسلام دے جتنے علماء نے اس واقعے دا انکار نہیں کیتا، وجود دا انکار نہیں کیتا کہ ہویا ہی نہیں نا۔ 84 صحابہ کرام، جلیل القدر صحابی جس نے جابر بن عبداللہ جیسے صحابی، سید خدری جیسے صحابی، سلیمان و ابو ذر جیسے صحابی، اس حساب دے 84 صحابہ کرام دی لگاتار اس واقعے تے تصدیق، 109 تابعین دی تصدیق، 359 علماء اہل سنت دی تصدیق کہ واقعہ ہے، یعنی وجود دا انکار نہیں۔ اس چیز دا سب دا اتفاق ہے کہ نبی مکے چھو واپس آ رہا مدینے مقام خم غدیر تے آیت نازل ہوئی، یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک فإن لم تفعل فما بلغت رسالہ۔ نبی سارے کام کیتے، اعلان بھی فرمایا بلا شک و بلا ریب، لیکن اختلاف کتھے کیتا ہے میں بعد میں عرض کرسا، لیکن پہلے یہ عرض کرنا چاہنا نبی پاک نے اس مقام دیتے 4-5 کام ایسے جڑے پہلے اپنی زندگی چ نہیں کیتے، انوکھے کام کیتے۔ انوکھے کام دا میرے محترم مطلب یہ ہوندہ ہے بھی اس انداز نل کام کرنا کہ ویکھن آلے اور سنن آلے نو بعد اچ بھی یاد رہے۔ مثلا ایک شخص امام بارگاہ دی چھت دیتے کھڑے ہو کے مجلس پڑھ دیندہ تو بڑا انوکھا عجیب جیا کام ہے۔ مجلس تے امام بارگاہ دے اندر ممبر تے ہوندی اس چھت دیتے پڑھ دیتی، یہ انوکھا ہے۔ وہ باقی مجالس بھول جا سن بندیاں، لیکن وہ چھت والی مجلس یاد رہا سی، انہوں آدھن انوکھا۔ نبی پاک نے 4-5 کام اس مقام دیتے انوکھے کیتے تاکہ میری امت نو اے پیغام یاد رہے۔ پہلا کام انوکھا نبی دی پوری زندگی دے وچ، یعنی پہلی زندگی وچ بھی اور بعد وچ جڑے نبی پاک نے 2.5-3 مہینے واقع غدیر تو بعد اس دنیا تے گزارن، اس زندگی دے وچ بھی، حتیٰ کہ سارے انبیاء دی زندگی دے وچ اس انداز نل پیغام نہیں پہنچایا گیا جڑا نبی پیغام جس انداز نل پہنچائے۔ پہلا انوکھا کم پلانا دا ممبر بڑا بنا، تاریخ اسلام دے وچ پہلا اور آخری ممبر ہے جڑا اٹھان دے پلانا دا سرکار نے بڑھایا۔ دوسرا کام انوکھا سرکار نے اپنی زندگی دے وچ یہ کیتا، نبی پاک بڑے بڑے خطبے دیتے مسجد نبوی دے وچ، بیت اللہ الحرام دے وچ، مختلف جنگاں دے موقع تے سرکار نے خطبات جویں جویں دین نازل ہوندا آیا سرکار خطبات دے ذریعے اپنی امت تک پیغام پہنچاندے رہے۔ لیکن اس مقام تے نبی پاک نے دوسرا انوکھا کام یہ کیتا ہے کہ سرکار دی زندگی دا سب تو لمبا ترین خطبہ، لمبے ترین خطبے تو میری مراد لگاتار 3 گھنٹے نبی پاک نے خطبہ غدیر بیان فرمایا۔ ساڑھے تک تو اتنا ہی پہنچے نے کہ نبی فرمایا کہ کالے نو سفید تے اہمیت کائی نہیں، عربی نو عجمی دیتے کوئی نہیں، تو آڑے چو اِنَّا اَكْرَمَكُمْ عِنْدَ اللَّهِ اَتْقَاكُمْ عظیم وہ ہے جڑا پریز نیکوکارے، من کن تو مولا فہذا علی مولا نہیں۔
نبی پاک نے پورے 23 سال دے وچ نازل ہونے والے دین دا خلاصہ پیش کیتا. خلاصہ پیش کرن تو بعد جڑے سامعین بیٹھے ہیں صحابہ کرام جلیل القدر صحابہ انہاں تو پھر تصدیق لئی کہ یہ سارا دین میں تواڈے تک پہنچا دیتا ہے. اس تو بعد آخر تے سرکار نے من کنت مولا فہذا علی مولا اعلان فرمایا. یہ دوسرا کم کہ زندگی دا لمبا ترین خطبہ سرکار نے بیان فرمایا. ہاں ایک گل تو پھر طے ہو گئی نہیں اس واقعے تو کہ نبی پاک ممبر 3 گھنٹے لگاتار خطبہ بیان کیتا. صحابہ کرام سن رہے ہیں. نبی پاک نے باقی دین دے احکامات دے نال مولا علی دی شان دے وچ کافی احادیث بیان فرمائیاں. صحابہ کرام نے سماعت فرمائیاں. یہ معنی کیا بنیا؟ معنی یہ بنیا بے ممبر دے اتے علی دے فضائل بیان کرنا سنت مصطفیٰ ہے، سننا سنت صحابہ کرام ہے. اسے دا نام مجلس ہے. نبی پاک نے لگاتار 3 گھنٹے مجلس پڑھی. 2 کام انوکھے ہو گئے. پہلا انوکھا کام پلانن دا ممبر، دوسرا لمبا خطبہ. تیسرا کام جڑا نبی پاک نے انوکھا کیتا اس مقام تے وہ یہ کہ سرکار نے علی علیہ السلام نو ممبر دے اتے بلا کے آپ بھی کھڑے ہو گئے. سرکار مولا علی نو بھی کھڑا کیتا اور پھر ہاتھ اس طرح بلند کیتا. یہ انوکھا کام آئی. عرب دے وچ پہلے ایسا انوکھا کام نہیں ہویا. اے ذاکرین اور خطبہ جڑا تنا دے نا دوئی ہاتھ چاہ کے نعرہ مارو اتے نال باقی چیزاں دے نال ایک چیز یہ بھی ہوندی ہے کہ لوگوں دوئی ہاتھ چاون دے نال مقام خم غدیر یاد آ جاوے. کیونکہ سرکار نے بھی ان دونوں ہاتھ بلند کیتے تھے. من کن تو مولا فہذا علی مولا فرمایا. اس انوکھے کام تو مراد یہ ہا زہر صحابہ کرام 1.25 لاکھ تعداد تو سنتے نہ دیو بلا شک و بلا ریب. ایک عمر دے لوگ نان، بزرگ بھی آن، جوان بھی آن، صحابیات بھی آن. کئی لوگ ایسے آن جڑے اکھی دے حوالے نال معذور آن. ایک کوئی نقص عیب تو نہیں کہ کئی ایسے لوگ آن جنہاں دے کان نہ ٹھیک زیادی عمر ہون دی وجہ تو. نبی پاک نے یہ انوکھا کام اس واسطے کیتا بے جیڑے بندیاں دی اکھی ٹھیک ہیں تے کان نہیں ٹھیک او نبی دا ان ہاتھ ویکھ لیسن اور علی دا بھی کوئی گل نبی کرے دے پین تے جنہ بندیاں دے کان ٹھیک آن تے اکھی نان ٹھیک انہاں واسطے فرمایا من کن تو مولا فہذا علی مولا، تاکہ کوئی بندہ غلط فہمی چل رہے ہر تک پیغام پہنچ جاوے. 3 کام انوکھے. چوتھا کام نبی نے جڑا اس مقام تے انوکھا کیتا ہے میرے نال تھوڑے چلے آئے نتیجہ میں بعد ہی دیونا. چوتھا کام نبی نے اس مقام تے یہ کیتا لگاتار 3 دن 18 ذی الحج 19 ذی الحج بڑی ذمہ داری نال 20 ذی الحج سرکار نے اس مقام دے اتے قیام فرمایا. 3 دن لگاتار قیام فرما کے 3 دن لگاتار سرکار نے خیمہ لوایا. مرداں دا الگ، صحابہ کرام دا صحابیات واسطے الگ. نبی پاک نے چوتھا انوکھا کام یہ کیتا کہ ہر صحابی دا ہاتھ علی دے ہاتھ دے اتے رکھوا کے بیعت دا اقرار لیا. صحابیات جو کہ غیر محرمان انہاں واسطے انتظام کی تک پیالہ پانی دا لیا. اس دے وچ ہر مستور صحابی دا ہاتھ ڈبویا اور مولا علی علیہ السلام یعنی نال اقرار کرایا بے سمجھو اس کے پیالے دے وچ مولا علی دا ہاتھ ہے. تساں اس دے وچ ڈبو کے اقرار کرنا ہے کہ علی مولا ساڈے ہمیشہ واسطے مولن، جویں تساں مولو انہیں ساڈے علی مولن. یہ چوتھا انوکھا کام بھائی. اچھا اتنے میں عرض کرنا چاہتا 3 دن لگاتار نبی پاک نے اس مقام دے اتے قیام فرمایا. 3 دن لگاتار
زہرے 5 یا 6 ذی الحج نو مدینے چو لوگ چل پے مکے والے پاسے حج کرن واسطے. گھبرائے تو نہیں بیٹھے سارے. 5 یا 6 ذی الحج نو مدینے چو چل پے. جڑے دور دے زیادہ لوگ ہیں تقریباً پہلی یا دوسری ذی الحج نو چل پمدے ہیں. جڑے اس تو زیادہ دور دے ہیں وہ ذی قعدہ دے مہینے چل پمدے ہیں. لوگ اپنا راشن اس زمانے دے وچ اٹھن سواری دے جانور اس دے تے تیار کر کے چلے جاندے ہیں. راشن دی مقدار لوگ اتنی ایک لے جاندے ہیں انہوں نے اندازہ ہے بھی اساں 10 ذی الحج 11 ذی الحج 12 تک مکے دے وچ رہنا ہے. 12 ذی الحج نو چل پونا ہے. لہذا یہ 6 7 10 12 دنوں دا لوگ راشن لے کے جاندے ہیں. لیکن ہن اس دفعہ کی ہویا ہے بھی 18 ذی الحج تا ہو گئی ہے مقام خم غدیر تے. 12 نو چل پے لوگ چلدے چلدے پہنچتے 18 ذی الحج نو پہنچے مقام خم غدیر تے. 18 19 20 راشن تا پیچھا ختم ہو گیا ہے. میرا سوال کامن سینس دے حوالے نال یہ 3 دن لگاتار 1.25 لاکھ صحابہ دا مجمع ہے اور انہاں دا میزبان کون ہے؟ زہر نبی پاک روکیا ہے بھی بڑا اہم ترین اعلان کرنا ہے. بلال اعلان کر دے اگلے اندہ انتظار تے پچھلے اندہ بھی انتظار تے اس مقام تے جمع ہو جاون. 3 دن نبی پاک انہوں اپنے مقام دے اتے جمع کر کے بیٹھن. میزبان نبی پاک بھئی 3 دن لنگر کس دیتا ہے؟ توجہ سے بات اسے مقام تے نبی پاک کی عظمت ثابت ہوندی ہے. جڑے نعت پہ پڑھتے ہوندے کہ سلام اس پر کہ جس کے پاس نہ پیالہ تھا نہ بستر تھا نہ بوریا تھا نہ یتیم تھے فلاں تھے اور چاچے کل رہندیاں بھی چونکہ حالات نہ ٹھیک اس وقت. لگاتار نبی پاک نے 1.25 لاکھ صحابہ نو 3 دن صبح دوپہر شام لنگر بھی کھرایا اور علی دی ولایت دی مجلس بھی سنائی. چلو جڑے پہنچ گئے تھوڑی جی تشریح دے وچ جاواں. واقعہ تے ہو گئے اس دے وچ انکار کسے نو بھی نہیں کسے مسلک نو نہیں اس دے وجود دے وچ. پھر ہویا کیا عرب نبی دے اس لفظ نان سمجھ دے کہ من کن تو مولا فہذا علی مولا کہ نبی کی آخنا چاہتے ہیں. پیچھے سارا خطبہ پڑھ کے اے اقرار لائے کہ الستو اولا بے انفسکم کیا میرا اختیار تواڈے نفوس تے تواڈی نسبت زیادہ ہے یا تھوڑا ہے؟ سارے آکھیا قالو بلا یا رسول اللہ تواڈا اختیار ساڈی جان دے اتے ساڈے مال دے اتے ساڈے دین دے اتے ساڈی نسبت بھی زیادہ ہے. جلے سارا اقرار لے پھر نبی فرمایا من کن تو مولا فہذا علی مولا. عرب دے لوگ سمجھ رہے ہیں کہ نبی کیا آکھنا چاہتے ہیں. سمجھ گئے ہیں کہ نبی آکھنا چاہتے ہیں جیڑے اختیارات اللہ نے میں محمد نو عطا کیتے ہیں یہ سارے اختیارات دا وارث ہے میرا بھرا علی ابن ابی طالب. میں دنیا تو جا رہا ہوں یہ سارے اختیارات استعمال کر دیا تواڈے نفوس دے اتے تواڈے نظام دنیا نو چلاون واسطے تواڈے سیاسی نظام نو چلاون واسطے میں اپنا نئے مقرر کر کے جا رہا ہوں. کل یہ سارا اختیار میرے بھرا علی دے کولو سے. اچھے لوگ سمجھ رہے ہیں. اگر نہ سمجھ دے کہ جی میں مانا کیتا گیا باب دے وچ مانوی تبدیلی کیتی گئی اس واقعہ دے وچ بڑی لوگوں نے محنت کیتی اس نو تبدیل کرن واسطے اس نظام نو. کیا کہ نبی جڑا فرمایا نا من کو کن تو مولا فہذا علی مولا یہ مطلب ہے جس دا میں دوست ہاں اس دا علی دوست ہے. یعنی ولایت دا معنی ہے دوستی. جس دا میں یار ہاں اس دا علی یار. یہ معنی پہنا دیتا گیا مانوی تبدیلی. حالانکہ اسے مقام دے اتے صحابہ کرام جلیل القدر صحابہ
دا اے آکھنا کہ بخن بخن یا علی انت مولائی و مولا کل مومن و مومنہ، اے علی مبارک مبارک تو میرا بھی مولا، ہر مومن دا مولا، ہر مومنہ دا مولا۔ ایک گل اے مبارک اللہ جملہ دلیل پیا بنتا ہے بھی جیڑا نبی نے اپنے منصب اور عہدے دا اعلان کیتا ہے اور اس اختیارات نو مرتضی پاسے منتقل کیتا ہے، اے دا معنی اے بنتا ہے کہ جس دا میں حاکم، جس معنی دے وچ حاکم، اسے معنی دے وچ علی تہاڈا حاکم۔ یعنی یہ مفہوم نہیں بنتا دوستی دے اتے کیڑی مبارک ہے۔ اور آخر دے اتے صحابہ کرام آخری صحابی نے جیڑی مبارک دیتی ہے، اس صحابی دا نام ہے ساسا بن سوہان۔ جائے آخر دے مبارک سارے دے لئی مبارک، حضرت عمر بھی دے لے، باقی بزرگ صحابہ نے بھی دے لئی مبارک۔ آخری صحابی جلے سارے خاموش ہو گئے، اس وقت تو اٹھیا، اس وقت یا علی ہر ایک صحابی نے توانو خلافت ولایت امامت دی مبارک پیش کیتی ہے کہ توانو خلافت ملی، نبی نے توانو اپنا نائب مقرر فرمایا ہے، توانو ولایت دا تاج پہنایا ہے، لیکن انہوں دا اپنا ایک انداز ہے صحابہ دا، ساتھ ساتھ ہے میرا اپنا ایک انداز ہے، تسا قبول فرماؤ میری مبارک بھی۔ کیا فرمایا؟ باقی سارے صحابہ نے مبارک دیتی، تو انہوں خلافت مبارک، امامت مبارک، ولایت مبارک، میں ساتھ بھی تو انہوں مبارک دیونا چاہنا، لیکن انہا لفظاں دے وچ میں مبارک دے رہا خلافت و امامت نو کہ تو انہوں علی جی ہستی نصیب ہوئی ہے۔ خلافت دی عظمت ہے کہ علی یا خلیفہ ملے ہے، امامت دی عظمت ہے جو علی یا امام ملے ہے، ولایت دی عظمت ہے کہ علی یا ولی ملے ہے۔ سنو اچھا معنی تبدیل کیتا گیا بھئی، اس دا معنی ہے دوستی۔ ناراض نہ ہوئے آئے تھے کہ جملہ میں عرض کر دے ماں زمن دے وچ وقت بھی اتنا ساتھ دے رہا ہے، انہاں تبدیلی کیتی مانوی، لیکن اساں بھی ولایت نو اس معنی دے وچ اپنی عملی زندگی دے وچ نہیں لیا۔ تھوڑی جی توجہ فرمائیں، چونکہ یہ وہ موضوع ہے جڑا بچن بھی یاد ہے، اور تقریباً کئی ایسی مجلس نہیں جس دے وچ یہ موضوع بیان نہ ہوئے، تقریباً ہر مجلس دے وچ یہ موضوع بیان ہوندہ ہے، مقام خوم غدیر اللہ۔ اساں بھی یہ سنو کما حق ہو اپنی زندگی دی وچ نافذ کرن واسطے نہیں سمجھیا۔ تو ساکسو بڑی گل ہے مولانا صاحب، اسے دیتے تشیع دا سارا دار و مدار ہے، اسے ولایت دے ہوتے یہ دے شک کوئی نہیں۔ قرآن دا پیغام بھی ہوئے، قرآن دا عنوان توحید، عملی پیغام قرآن دا تقوی، اور سیاسی نظام جڑا قرآن دیتا ہے وہ ولایت و امامت ہے۔ کتنا ہی وسعت ہے ولایت دی، اگر میں مثال دیواں سمجھاون واسطے، کتنا وسیع و عریض ہے آسمان، 7 آسمانوں دی اتنی وسعت نہیں جتنی ولایت دی وسعت ہے، 7 زمینوں دی اتنی وسعت نہیں جتنی ولایت دی وسعت ہے۔ یہ عام عنوان نہیں، نبی فرما رہے ہیں من کنت مولا فہذا علی مولا، جس دا میں مولا اس دا علی مولا۔ ایدہ معنی یہ بڑھتا پیا بھی جس مقام تک اللہ دی الوہیت ہے، میں مصطفیٰ دی مصطفائی ہے، اور جتھوں تک میری نبوت و رسالت و مصطفیٰ ہے، اس مقام تک میرے بھرا علی دی ولایت ہے۔ انہاں مانوی تبدیلی کی تھی، کوئی نارمل یا واقعہ بھی نبی فرمایا جیدہ میں دوست دا دا علی دوست ہے، گل ختم ہو گئی۔ اساں بھی اس محدود کر دیتا ہے بالکل ولایت دے نظام اپنی عملی زندگی دے وچ،
بالکل محدود کر کے اس نو، حالانکہ ہے اصول دین، امامت اصول دین ہے، اس نو سے محدود کر کے ایک فرد وچ رکھ دیتا ہے، حالانکہ تمام فروعات دین دے جتنے فروعات ہیں، نماز، روزہ، حج، زکوٰۃ، خمس، جہاد، تولا، تبرع، امر بالمعروف، نہی عن المنکر، معاملات، عبادات، جتنیاں قسمیں ہیں، ساریاں اقسام فروعات ولایت دے تحت ہیں، ولایت تو باہر نہیں۔ اس واسطے ایک صحابی نے آکھا جس وقت مولا علی نماز پڑھائی نا اپنی زہری حکومت و خلافت دے دور دے وچ، تو وہ دوسرے بندے نو کونی مار کے آتا ہے، آج او نماز ہے جڑا مصطفیٰ پڑھائیتا، 10 منٹ روزہ بند بعد کھولنا تے 10 منٹ پہلے بند کرنا، یہ علی دی حکومت دا حکم ہے۔ طواف النساء کرنا حج دے وچ، بقایا دی حج مکمل ہو گئی پچھلے رکن تے، لیکن تواڈی حج مکمل ہوئی طواف النساء تو بعد علی دا حکم ہے۔ یعنی اپنی زندگی دے ہر معاملے دے وچ علی حیدر قرار نو اپنا حاکم مننا اور اس تے عمل کرنا، اے ولایت علی ابن ابی طالب ہے۔ ولایت میں نے حکومت، اور بڑی سونی حدیث، بس اختتام تک میں پہنچا ماں اپنی گفتگو نو، نبی فرمایا یہ ولایت عام نہ سمجھیا ہے، ولایت علی ابن ابی طالب ولایت اللہ، و ولایت اللہ حسن اللہ، من داخل فی حسن اللہ آمن من عذاب اللہ۔ علی دی ولایت اللہ دی ولایت ہے، اللہ دی ولایت ایک مضبوط قلعے دا نام ہے، من داخل فی حسن اللہ آمن من عذاب اللہ، جیڑا بندہ اس قلعے دے اندر داخل ہو گیا وہ اللہ دے عذاب تو بچ گیا۔ اور پھر حدیث فرمائی نبی پاک نے، اللہم وال من والاہ و عاد من عاداہ، میرے اللہ میں محمد دعا پہ منگنا تو بھی اس دا ولی بنی جس دا علی ولی ہے، اور او دے نال دشمنی رکھی جس دا علی دشمن ہے۔ ایک دفعہ صلوات پالو محمد و آل محمد صلی اللہ علیہ وسلم۔ تو مولا موفق فرمائے جس مجلس شروع کیتی ہے اتنے ختم کریے کہ جو کچھ میرا رسول دے وے اس نو لے لینا ہے، تے جس تو روکے اس تو روکنا۔ بھئی دیکھیں با کمال ہستی دا انتخاب بھی با کمال ہے، با کمال ہستی دا انعام اور تحفہ بھی با کمال ہوتا ہے۔ سرکار مصطفیٰ جو عطا فرمایا ہے، جس دا اعلان فرمایا ہے، من کنت مولا فاز علی مولا، اپنی جان نشینہ دا، پھر نبی نے ایک میرٹ اور معیار مقرر کر دیتا ہے کہ جس نو میں توانو جس دے حوالے کر رہا وہ عام نہیں، وہ شجاعت چی با کمال ہے، عبادت چی بھی با کمال ہے، سخاوت دے وچ با کمال ہے، اس صفت و عصمت و طہارت دے وچ بھی با کمال ہے۔ اگر وہ میدان دے وچ ہوئے پھر عام شجاع نہیں، اس دا قصیدہ جبریل پڑھ کے سنیندہ ہے کہ لا فتح الا ذوالفقار، لا سیف الا ذوالفقار، لا فتح الا علی ابن ابی طالب۔ اس کائنات دے وچ اگر کوئی تلوار ہے تو ذوالفقار ہے، اگر کوئی بہادر ہے تو علی ابن ابی طالب ہے۔ یہ جیڑا میں تن دے رہا نبی آکھنا چاہتے ہیں، جیڑا میں عطا فرمانا وہ کمال ہی کمال ہے۔ جس میدان دے وچ ہوئے، سخاوت دے میدان وچ ہوئے، اس رنگا سخی کوئی نہیں۔ اور یہ وجہ سرکار ایک جنگ کر رہے ہیں مولا علی علیہ السلام، تے جڑا مقابلے دے وچ دشمن آئی بڑا چلاک آئی، اس دی تلوار ٹوٹ گئی، اس کہ میں سنیا جو علی سخی بڑا ہے۔ مولا علی جنگ کر رہے ہیں، آدھے مولا یہ اپنی تلوار مینو عطا فرما دو۔ سرکار نے تلوار دے دی تھی، وہ دا مسئلہ حل ہو گیا بھی علی سخی کتنا ہے۔
جلے تلوار قبضے دے وچ لے لئی مولا علی دی، ادے تساں تو میں جنگ کر رہے ہیں، اس وقت تہاڈی تلوار میرے ہاتھ وچ ہے، کوئی ہے جڑا تانوں اس تلوار تو بچا سکے؟ سرکار نے اتنے جملہ فرمایا، سرکار فرمایا بے جیڑا تیرا مقصد ہے کہ میں علی دی سخاوت نو ازماواں، او تو ہو گیا پورا، باقی رہ گئی جنگ دی گل کہ کون مینوں بچاوے۔ جس وقت یہ تلوار میں علی دے ہاتھ چائی تے تیری تلوار ٹوٹ گئی ہے، جس ذات نے تینوں میں علی تو بچایا ہے وہ ذات مینوں بھی بچے سی۔ علی دی سخاوت۔ ایک مورخ نے بڑا خوبصورت جملہ لکھا ہے، علی مولا دی اتے شان دی اتے کتاب لکھ رہے تو ادھے میں بڑے بڑے شجاعات دی تاریخ پڑھیے، بڑے بڑے بہادران دی، پھر عابدین دی تاریخ پڑھیے، عبادت گزاران دی، ادھے میں اس نتیجے تے پہنچیا جیڑا شخص عبادت گزار ہے نا اس نے میں میدان چ نہیں ویکھیا، تے جیڑا شجاع اور بہادر ہے اس نے مسلح تے نہیں ویکھیا۔ تھوڑی جی توجہ، مورخ دا بڑا خوبصورت جملہ، تحقیق تو بعد وعدے میں ویکھیا بڑے بڑے شجاع دی ہسٹری پڑھی ہے کہ جیڑا بہادر ہے اس نے مسلح تے نہیں ویکھیا، تے جیڑا عابد ہے انہوں میدان چ نہیں ویکھیا۔ ہاں کائنات دے وچ ایک ایسی شخصیت میرے سامنے آئی ہے کہ میدان چے تے اس رنگا علی جیا بہادر کوئی نہیں، مسلح تے کھڑا ہے تے اس رنگا عبادت گزار کوئی نہیں۔ تے جیڑا انتخاب مصطفیٰ نے کیتا ہے ساڑھے واسطے وہ کامل ہی کامل ہے۔ اگر اس نے علم، کل میں عرض کیتا ہی کہ اولی الامر واسطے جڑا اللہ اور رسول نے سانو اولی الامر اعلان کر کے دیتا ہے کہ اے اولی الامر میرا نائب ہے، 6 صفتاں نے دے وچ۔ پہلی صفت میں عرض کیتی ہے کہ او معصوم ہوئے، دوسری صفت عالم ہوئے، تیسری صفت شجاع اور بہادر ہوئے، چوتھی صفت او دا خاندان بلند ہوئے، پنجویں صفت وہ عادل ہوئے، چھٹی صفت وہ سخی ہوئے۔ آؤ ذرا علم دے میدان دے وچ ویکھو کہ علی تو لے کے امام مہدی تک کوئی معصوم امام انہاں دی تاریخ تانوں اے نہ مل سی کہ فلاں اس دور دا جڑا بڑا استاد آئی کسی یونیورسٹی دی کالج اس دور دے ادارے دے وچ کہ اس دا امام شاگرد نہ بلکہ تانوں انج مل سی کہ جڑا اس وقت سب تو وڈا سائنسدان ہے اس دور دا وہ امام جعفر صادق دا شاگرد ہے۔ یہ تو تانوں مل سی۔ صلی علی محمد و آل۔ یہ وجہ کائنات دے وچ اگر کسی دعویٰ کیتا ہے نا سلونی دا تے سوائے علی دے تو ہور کوئی نہ مل سکتا، تے جی دعویٰ کیتا ہے تو پھر اس دعوے نو کر کے نبھایا بھی ہے، صرف دعویٰ کیتا نہیں بلکہ کر کے نبھایا ہے۔ سلونی قبل ان تفقدونی۔ اور کتنے ایسے سیل آ گئے جنہاں دے سوال تو پہلے علی نے اس دا جواب عطا فرما دیا۔ اور علی مولا بعض اوقات حسرت دے جملے بولندے ہیں، حسرت دا مطلب ہے ایک شخص کام کرنا چاہتا ہے تو انہوں موقع نہیں ملیا، انہوں حسرت آ دن۔ اور علی اس مقام تے مظلوم بھی ایڈا، اپنے کئی خطبے علی نے مدینے اور کوفے دے وچ بڑے ہوئے کنویاں دے وچ اپنے بیان کی تو ایک حسرت آ دیان کہ جیڑا علی سخی ہے ایڈا بن سیل کوئی نہیں ملیا، جیڑا علی عالم ہے ایڈا وڈا من سوال پوچھن والا کوئی نہیں ملیا۔ اور سرکار فرماوے نا لو سنی علی الوسادت و جلست علیہا، ایک مسند علم دی بچھا دیتی جاوے، میں علی اس مسند تے بیٹھ جاواں، میرے کول 4 مذاہب دے لوگ آویں، اہل قرآن، اہل تورات، اہل زبور، اہل انجیل، ہر مذہب اور ہر گروہ اپنی کتاب دی وچوں سوال کرے،
قرآن والے قرآن دے وچوں، تورات والے تورات دے وچوں، زبور والے زبور دے وچوں، انجیل والے انجیل دے وچوں علی اس مسند علم دے اتے بہ کے انہاں سارے گروہوں نو اس انداز نال جواب دیوے کہ ہر کتاب بول کے آکے حق علی دے نال ہے. جی جی حق علی. لیکن دنیا بجائے علی تو سوال پوچھن دے الجھا دیتا مولا علی نو. نبی دی زندگی جڑا علی نے جنگاں لڑیاں نا یا کافراں نال لڑیاں یا مشرکین نال لڑیاں، ساری جنگاں نبی دی زندگی تو بعد سرکار نے تقریباً 52 کی جنگاں لڑیاں تے انہاں لوگاں نال لڑیاں جڑے کلمہ پڑھدے ہیں مسلمان. ماشاء اللہ صلی اللہ محمد و آل محمد. الجھا دیتا گیا مولا علی نے مختلف جنگاں دے وچ مسند علم تے بیٹھن ہی نہیں دیتا. کدی اس میدان کدی اس میدان، کدی مصر دے وچ سازش، کدی سفین دے وچ سازش، کدی نہروان دے وچ سازش، کدی جمل دے وچ سازش. الجھا دیتا علی نو. انگریزاں دا کاش میں اس زمانے دے وچ ہوندا، میں علی تو چاند دا راستہ پوچھدا، آسماناں دے راستے پوچھدا. جو علی دعویٰ جی فرمائے انی عالم طرق السماوات من الارض. علی آسماناں دے رستیاں دی نسبت، زمیناں دے رستیاں دے نسبت آسمان دے رستے اچھے جاندا ہے. لیکن لوگوں نے علی نو الجھا دیتا. اس واسطے میں کل بھی جملہ عرض کیتا ہی کہ اپنے زمانے دا علی بہت بڑا مظلوم ہے. جو علی تو لوگوں نو حاصل کرنا چاہیے اس زمانے دے وچ حاصل نہ کیتا بلکہ جنگاں دے وچ الجھا دیتا. ساری زندگی جنگاں چ گزر گئی. بس ازادارو ایک جملہ رومن دے دین مولا تہاڈی ازاداری قبول فرماوے. 28 رجب نو حسین نے مدینہ چھوڑیا، مکے نو پناہ گاہ تلاش کر کے 6 مہینے لگاتار مکے دے وچ 8 ذی الحج نو ازاداروں لوگ احرام پہ بنے دن. علی دی اولاد سامان پہ بنے دی ٹر پہ 8 ذی الحج نو احرام تبدیل کر کے کربلا والے پاسے صحب مقتل لکھ دن منازل طے کر دیا. منزل زبالہ تے پہنچن جلے حسین خیمے لا دیتے. تھوڑی دیر تو بعد کوفے دے راستے تو چونکہ اس زمانے دے وچ جس جگہ تے قیام پڑاؤ کیتا جاندے وہ چوراہے ہوندے ہیں. کوئی راستہ کس سائڈ تو کوئی راستہ کسی پاسو. ایک راستہ کوفے والے پاسو مقام زبالہ تے پہنچ دائی. امام نے ویکھے 2 گھوڑ سوارن. فرمایا عباس جی آقا انہوں روک. روکیا گیا. روکن دا مقصد ہے بھی کوفے چو آ رہن میں ذرا معلوم تک رہا میرے قاصد جناب مسلم دے نال انہوں دے حالات کیا ہیں. رکے گھوڑ سوار امام دے قریب ہے. امام نے پوچھا جس وقت تساں کوفے دے وچوں چلے ہو کوفے دے حالات کیا ہیں؟ گھوڑ سوارا دن جس وقت اساں چلے ہیں ایک مسافر جس دا نام مسلم ہے ادن اس نو پکڑ کے ابن زیاد دے دربار چاندے نے. لیکن کوئی ایڈا شجاع اور بہادر آئی، ایڈا وفادار آئی اپنے مولا دے نال. ابن زیاد آدھے میری بیعت کر لا. لیکن جناب مسلم پہ فرمیندن مال امیری سوال حسین، میرے امیر دا نام حسین ہے. ادن جس وقت اسا چلے حمران بن بکر دی تلوارے 3 منزلے اس دے ہاتھ دے وچ تلوارے مسلم دے ہاتھ پسے پشت بدھے ہوئے 3 منزل تے کھڑے. ادن اسا ابے تک یہ خبر پہنچیے اس مالون نے تلوار دا وار کیتے سر اس دے ہاتھ چ رہ گئے. دھڑ کوفے دے بازار چ گرائے.
ازاداروں جلے دھڑ گرے ہے منحوس آواز دیکھ اعلان کیتا ہے حکومت نے کیا رسیاں لائے آؤ ازاداروں غیرت مند تشریف فرماؤ کسی علاقے دے وچ کوئی مسافر مر جاوے اس علاقے دے لوگ اعلان کر کے بلکہ ود کیا دن میں کفن میں دے ساں دفن میں کرے ساں لیکن ہائے او مسلم تیری غریبی اعلان کر کے آدن رسیاں لائے آؤ رسیاں نالو مسافر آدن کیتا کیا ہے نے حکم ملیا جو رسیاں نو مسلم دے پیرنچ پاؤ گھوڑیاں دے نال بن کے کوفے دے بازاراں دے وچ پھراؤ یہاں وجہ ازاداروں جلے 12 محرم نو مسلم دیا دیاں پہنچین نا کوفے دے وچ رو کے آدین اس بازار جو سانو اپنے بابے دے خون دی کشبو آ رہی ہے اس بازار جو بابے دے خون دی کشبو آ رہی ہے ایڈا بدبخت ہے ابن زیاد مسلم دا سردار و امارت دے دروازے تے لٹکائے لاشن کوفے دے بازاراں دے وچ پھرائے بس ازادر و حسین دی خبر سننا ہا اٹھ پے ٹر پے اس پاسے مقام زبالت جتھے مسلم دی دھیاں دا خیمہ ہا پہنچن حسین خیمے دے وچ مسلم دے دھیاں دے سر دیتے اس انداز دے نال حسین ہاتھ رکھے ہے جی میں یتیماں دے سر دیتے ہاتھ رکھیا جاندہ ہے بچیاں پوچھتیاں چاچا آج اس طرح لگتا پیا جو ساڑا بابا ماریا گیا ہے بس حسین دا خبر دیونا لیکن ازاداروں اس مقام تے ایک 4 سال دی بچی ہے جس دا نا سکینہ ہے سارا منظر بیک دیے پئین محسوس کی تا ذہن دے وچ گل بیٹھ گئی جس وقت کسی دا بابا ماریا جاوے اس دے سر دیتے یتیمان دا اس انداز نال پیار کیتا جاندہ ہے لیکن ازاداروں ایک وقت آ گیا ہے یتیم ہوگی سکینہ ذہن دے وچ اوہا گل موجود ہے جو یتیمان نال اس طرح محبت کیتی جاندی ہے لیکن ازاداروں اتھے محبت کرنا لا حسین اتھے سامنے ہے شمر یہ وجہ ازاداروں یہ حسین دی یتیمان نال شمر جڑا سلوک کرتا ہے کربلا تو لے کے شام تک جس لے دل کھیسوں یتیمان نال ہی ہو یا سلوک اللہ لعنت اللہ علی قوم الظالمین وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا